ان کے خطاب سے قبل آپ کے اس مجمع کو کروانے کے لیے کاموں کی سیائی ہوئے ہمارے معزز مہمان حافظ محمد حذیفہ کو دعوت دیتا ہوں کہ وہ آئیں اور حمدیہ کلام پیش کریں۔ سب تو پہلی بات ہے کہ میرے والدین دیا دعاواں اور تہاڈے ساتھیاں دیا دعاواں الحمدللہ مینوں اس مقام تے پہنچایا ہے، اور جس طرح کہ میرا قرآن پاک مکمل حفظ ہون دے اندر صرف ادھا پارہ رہ گیا ہے، اور میں شکر گزار ہاں حافظ محمد بلال صاحب انہوں نے مینوں موقع دیتا ہے اتھے آن دا، ماشاءاللہ بڑی محبت کر دینے، اللہ انہاں دی عمر اندر علم اندر رزق اندر برکت عطا فرمائے، اور اللہ میرا آنا جانا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ میں تہاڈا ساتھ دینا ہے، تسی میرا ساتھ دینا ہے، ذرا بلند آواز نال سبحان اللہ کہنی جدوں اشار مکنا ہے۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، ہر ایک وچ فرق ضرور ہے، ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، تے کوئی کھا کھا کے مغرور ایک گل نو یاد تو رکھ عابد، ہر ایک نے مرنا ضرور ہے۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اچھی آکھو سبحان اللہ۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کلا کل جہاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کلا کل جہاناں دا، کون کرے انکار۔ اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے۔ کہیں ساری عمر نہ نیتی، کہیں ساری عمر نہ نیتی، کہیں لبتے پھرن مسیتی شوق ازاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار۔ اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں۔ اچھی آکھو سبحان اللہ، ذرا ٹھلے پہ گئے ہو، ذرا کوئی بیداری دا ثبوت نہیں آ رہا، ذرا اچھی آکھو سبحان اللہ۔ اللہ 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 تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں۔ تیری رحمت دے در کھلے، تیری رحمت دے در کھلے، کہیں یاد کرن کہیں بھلے، فرق ایماناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار۔ جڑے لوکی اللہ تیرے در اتے آندے نے، بار بار جولیاں گھراں نوں ہو جاندے نے، جڑے لوکی اللہ تیرے در اتے آندے نے، بار بار جولیاں گھراں نوں ہو جاندے نے۔ تو ڈاڈا ہے لجپال، تو ڈاڈا ہے
अपने मेहमानां दा। ओ तुसी रब दे मेहमान हो ना, इस वास्ते अल्लाह अपने मेहमानां दा आप ही ख्याल करदा है। अल्लाह अल्लाह तू डाडा है लजपाल, तू रखना आप ख्याल अपने मेहमानां दा। कौन करे इनकार तेरी शानां दा, कौन करे इनकार तेरी शानां दा। अल्लाह कौन करे इनकार। ऐसी हमसे बारी ताला हुन जरा नात सुन लो। सोना लाल हलीमा दा, उच्ची आखो सुभान अल्लाह। वेलो ताड़ी नाल उच्ची मेरी आवाज है ते ताड़ी आवाज नहीं जे आ रही। अल्लाह अल्लाह सोना लाल हलीमा दा, जरा गज गज के सजा हाथ चुक के आखो सुभान अल्लाह। अल्लाह अल्लाह सोना लाल हलीमा दा, प्यारा लाल हलीमा दा। मक्के दा यतीम आया, मक्के दा यतीम आया, बन के गमखार यतीमा दा। सोना लाल हलीमा दा, प्यारा लाल हलीमा दा, सोना लाल हलीमा दा। मिठरी बोली मुश्क पसीना, मिठरी बोली मुश्क पसीना। सोहन रुखसार खत्म नबूवत वाली रब ने सर ते रखी दसतार। फलकत रब सतिया आजा आजा आजा, होवे मेल करीमा दा। उच्ची आखो सुभान अल्लाह। होवे मेल करीमा दा, प्यारा लाल हलीमा दा। हथी अब्दुल्ला नशरा सीना, हथी अब्दुल्ला नशरा सीना। सोहनी पाक पेशानी तक के मुखड़ा, सोने नबी दा होई दुनिया दीवानी। जिस दिन में अंदर बखेरा बखेरा बखेरा, दिसे जोड़ दो मीमा दा। सोना लाल